ربنا تقبل منا. الله ساڈی دعا نو قبول فرما لے. انك انت السميع العليم. اللہ تو دعاواں دا سننے والا ارادیاں دے جاننے والا وی. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا امة مسلمة لك. اللہ ایہو جی امت اللہ پہلے سانو ہی مسلمان بنائی. میری اولاد ساڈی اولاد وچو ایہو جی امت پیدا کری جیڑی مسلمات لک اللہ تیری فرما بردار ہوئے. اللہ اللہ ایسی امت جیڑی نافرمان نہیں فرما بردار ہوئے. وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم اياتك ويعلمهم الكتاب والحكمه حكمة ويزكيهم. الله الله جي الله سونيا بھیج گھل پیدا کر رسولا منهم ایک رسول انہاں دے وچوں ایک رسول انہاں دے وچوں انج دا رسول ہوئے جڑا ایتاں تیریاں پڑھ پڑھ کر کے انہاں نوں سناوے تعلیم دے وے کتاب دی حکمت حدیث مرا دے. وایو زکیہم انہاں نوں پاک وی کرے اللہ شرک دی نجاست تو پاک کرے. انک انت العزیز الحکیم اللہ تو غالب حکمت والا ہے. ومن يرغب عن ملة ابراهيم الا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وانه في الاخرة لمن الصالحين. اللہ اکبر. اللہ ایسا اللہ نے چنیا دنیا آخرت اندر نیکو کاراں دے اندر. اذ قال لہو ربہ اسلم قال اسلمت لرب العالمین. اللہ کہندا ہے سونیا مسلمان ہو جا. ابراہیم نو اللہ کہہ رہا ہے. وَإِذْ قَالَ لَهُ رَبُّهُ جب اس کو کہا کس کو ابراہیم کو جب اس کے رب نے کہا نا اسلم مسلمان ہو جا سونیا. حضرت ابراہیم علیہ السلام اے نہیں آکھ دے میری برادری کی کہے گی انہاں نو منا لواں او کی آکھن گے. نہیں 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 کہندے قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ. اللہ میں رب العالمین واسطے مسلمان مطیع فرما بردار. وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بِبَنِيهِ وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ يَا بُنَيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُم مُّسْلِمُونَ. أَمْ كُنْتُمْ شُهَدَاءَ إِذْ حَضَرَ يَعْقُوبَ الْمَوْتُ. جدو حضرت یعقوب علیہ السلام موت والیاں گھڑیاں قریب ہوئیاں نے اپنے بچیاں نو بلا دے رہے کہندے نے اذ قال لبنیہ ما تعبدون من بعدی میرے بچو میرے بعد کدی عبادت کرو گے. بچے یک زمان ہو کے کہیں قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن له مسلمون.
اللہ اکبر اللہ اللہ سونیا اللہ جی کہندے نے پیارے ابا جان تو ہڈے الہ دی جڑا ساڈے ابا اجداد دا الہ ہے اکو الہ دی عبادت کران گے اور مسلمان بن کے رہاں گے تے باپ دیاں اکھاں ٹڈیاں ہو گئیاں تے او بڑیاں دعا کردا رہیا پتراں واسطے تے دعاواں کرنیاں ہی کرنیاں حضرت ابراہیم تے سونے محمد واسطے تے محمد دے امتیاں واسطے دعاواں کردے رہے